رو کے کہنے لگیاں پاپا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئیاں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چک محاران اجڑی بستی تدری آوے کنڈ دیتی جدی آرہوں عرض کر دیا بابا میں رونیا میرا پتر جم دیا یتیم رونیا ابو کنو یا کہے گا میں رونیا کی دے سینے دے سویا کرے گا کی دی اگلی پھڑ کے ٹریا کرے گا کونے دیا مٹھیاں گلہ سنیا کرے گا میں رونیا کونے نو کھڑونے لگے دے گا انو سیرہ کون کراوے گا نبی کریم دے دادا جی بھی رون لگے پہ کمرے دی نکر تھی آواز یا میں نہ رونا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے ساؤنو جی کرے گا اپنے کعبے دی حدیم جسولاؤ دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھرانو کلمے پڑھا دیواں گا اے دا کھڑنو جی کرے گا چند کھڑونا بنا دیواں گا اے دا سیرنو جی کرے گا میں عرشاں سے بلا لما الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا حبیب اللہ بلند آواز نہ پڑھی صلاۃ والسلام علیک یا قاری صاحب فرما رہے نے پہلے ناز شریف جو دو اشعار ضرور سناؤ مصطفیٰ دعائیاں پہ گئیاں تو ہاتھوں بندہ کھڑا کرے جنہیں میں نہ رل کے نبی پاک دی نات پڑھنی بھائی ان ہاتھ تھے رکھے نا اتھے بس مصطفیٰ آئے دعائیاں پہ گئیاں مصطفیٰ آئے دعائیاں پہ گئیاں رب اگے سجدے خدایاں پہ گئیاں اے
خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں حق دی راتیں فرمانیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور سچا دن چڑیا کھجورا اگ پیاں یہ سچا دن چڑیا کھجورا اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں رہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں رہ گیاں اور رب نے سانو بخش دینا رب دی سو رب نے سانو بخش دینا رب دی سو آقا بلو جے گوائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور آمینہ دا چند عظمت چڑھ گیا جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار مدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد جانشین حضور پیر بخاری آل رسول نصر رسول خون بطول صاحبزادہ والے مرتبت پروردہ آغوش ولایت پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری دمت برکاتم القدسیہ جانشین حضور شیخ القرآن پیر طریقت رہبر شریعت مخدوم المشائخ مخدوم العلماء ابو الحامد حضرت علامہ مولانا پیر محمد ضیاء المصطفیٰ عتیق حمدمی دامت برکاتہ القدسیہ محتمم مرکزی دارالعلوم جامعہ عتیقیہ رضویہ کلاس بالا فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا کفایت اللہ نقشبندی توفیقی صاحب انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام نطخانہ نشین صاحب بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی دی احتشام حاضرینوں سامعین کرام
اجدا پاکیزہ اجتماع نویں سالانہ ختم نبوت کانفرنس بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور بسلسلہ دستار فضیلت آستان علیہ چک ہاشمیہ شریف کے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزارا مرکزی یوتھ کمیٹی چک ہاشمیہ تخت پر روڈ دے تمام غیور اہل سنت و جماعت دا جنہاں نے اس محفل مبارکہ دا انعقاد فرما کے منوں اور آپ احباب نو مل بیٹھ کے سید عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غیر ثور تے غیر حراج گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جبار تو آپ احبابی تشریف لکے آئے نبی پاک دے جوڑے پاکہ دی خیرات اچ اللہ کریم ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ میرے دائیں بائیں علماء کرام سادات کرام دا جمع غفیر ہے، اور میرے واسطے بڑی خوشبختی ہے کہ چک ہاشمیہ شریف دے اندر جتھے بڑے بڑے ولی پیران دیئے جتیاں اتار کے آمن، تو میں اپنے واسطے بڑی خوشبختی سمجھنا کہ اس گاؤں دے اندر اس بستی دے اندر اللہ کریم نے بڑی شرف عطا فرمایا، جتھے میرے حضور تاجدار چورہ شریف میرے کریم آقا و مولا میرے آقا نعمت حضور سیدی و مولائی و آقائی آپ تشریف لے کے آئے۔ گرامی قدر سادات کرام علماء کرام اور اتنے جید علماء کرام پھر جانشین حضور شیخ القرآن بھی تشریف فرمانے، میری اتنی بساط نہیں کہ میں ان بزرگان دین دے سامنے کوئی لب کشائی کر سکا۔ خادم ہوں دی حیثیت نال حاضرہ شاہ جی قبلہ نے حکمن فرمایا کہ تسا آنا ہے تو میں حاضرہ۔ علامہ عبدالرؤوف صدیقی صاحب بھی تشریف فرمانے، انہوں نے بھی اپنے خطاب نال آپ احباب نو محفوظ فرمایا۔ شاہ جی قبلہ دفن خطابت بھی میں کہا جو میں پہلی بار حیران ہویا، ماشاءاللہ جی کمال۔ اللہ تعالیٰ نبی پاک دے نطق اور لحن دا صدقہ مزید برکات نصیب فرمائے۔ شاہ جی فرما رہے سن کہ آج سانو نبی پاک دا ملا سناؤ، علامہ کفیت اللہ صاحب فرما رہے سن کہ سرنگی بھی سنایا جتے میں تے آکھے میں آج سرنگی لے کے نہیں آیا، فرما رہے سن پھر بھی ضرور سنانی ہے، میں کہا جی انشاءاللہ میں سنا دے مانگا جی۔ تو میں انشاءاللہ العزیز آپ احباب دے ذوق دے ہی گفتگو عرض کرانگا۔ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف ہے تے مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، فرمایا میرے محبوب کریم علیہ السلام اللہ بکھولو تو مٹھا جو بولو۔ ارشاد فرما دیو بفضل اللہ، اللہ دے فضل دے نال وبرحمتہ اور دی رحمت دے نال، فبذالک فلیفرحوا چاہیے ایوے کہ جشن مناؤ، ہوا خیر مما یجمعون فرمایا کہ تہاڈے جمع کیتے مال نالو بہتر ہے۔ اس آیت مبارکہ چ اللہ کریم نے دو چیزوں بیان فرمایا، ایک فضل اور ایک رحمت۔ ارشاد فرمایا کہ جدو فضل تے رحمت کراں پھر فلیفرحوا جشن مناؤ۔ حالانکہ قرآن مجید چ اللہ نے فرمایا ان اللہ لا يحب الفارحین، اللہ فرماتا ہے میں جشن منان والے پسند نہیں، مگر اس مقام پہ اللہ نے صیغہ امر حکمن فرمایا فلیفرحوا، فرمایا جشن مناؤ۔ اے نہیں فرمایا فلیعبدوا، عبادت کرو، فلیرکعوا رکوع کرو، فلینفعوا خیرات کرو، فلیرکعوا رکوع کرو، فرمایا فلیفرحوا، فرمایا جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ۔ عرض کی تھی یا اللہ تینوں تو جشن منان والے پسند نہیں، خالق نے فرمایا ہوں جو میں جشن منان والے پسند نہیں، پر جدو میں فضل تے رحمت کراں پھر جشن منایا۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اشارہ قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے زیراں زبراں شدہ مدہ سب شان تری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں۔ ان جتے قرآن سارا ایک حضور دی نعت ہے، پر اس آیت مبارکہ چ اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دیا بے شمار عظمت بیان فرمایا۔ اگر لفظ کھل تے گفتگو کر لئیے تو اللہ نے فرمایا کھل، فرمایا بول میرے محبوبہ۔ محبوب سونا ہوئے تے مٹھا بولے تے دل کردہ بول دے رہے۔ اللہ قرآن چا بار بار فرماندہ کل کہہ کے اپنی بات بھی لب سے تیرے سنی،
کتنی ہے گفتگو تھی اللہ کو پسند. اللہ بار بار فرما رہے قل یا ایھا الکافرون قل ھو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایھا الناس. اللہ بار بار فرماتا محبوب بولو نا. عرض کی تھی یا اللہ تسی آپ ہی بولو. اللہ فرما میری تو زبان ہی کوئی نہیں, لا مثل لہو ولا مثال لہو. فرمایا میرا کہنا جسم ہے کہ جڑا میں زبان الکلام کرا, میری تو زبان نہیں. عرض کی تھی یا اللہ تیری زبان نہیں پر اتنی سپارے کلام تیرا ہے. تے جو زبان ہی نہیں تے ایک کلام کیڑی زبان نہ فرمایا. فرمایا میری اپنی تو زبان کوئی نہیں پر میں ایک زبان بنا کے محمد دے دہنے پاکے چ رکھ دیتی تے فرما سونیا تیرا دل کی تو بولیا کریں تے میرا ارادہ بنیا میں بولیا کرا. زبان ایک تے بولن والی ہستیاں دو نے, کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے. اہل علم حضرات شریف فرمانے بھائی اساں تے قرآن بھی اس زبان چ سنیا تے حدیث بھی اس زبان چ سنی. تے کملی والے دی وانڈے نا کہ او بول کے کہے آ میرے رب دا کلام ہے تے بول کے کہے آ میرا کلام ہے. ورنہ بولن والی ہستی ایک تے دوبانہ زبان ایک تے ہستیاں دو بھی گفتگو فرما رہی آ رہے. اللہ بار بار فرما رہے کل بول میرے محبوبہ, بول میرے محبوبہ. یا اللہ سے مخلوق تیری یہاں بندے تیرے ہاں, ساڑھا بھی دل کردہ ساڑھا رب ساڑھے نہ ڈائریکٹ کلام کرے. اسی کدے اپنے رب دی آواز سنیے, کدے رب دا لہجہ سنیے, کدے رب دے الفاظ سنیے, ساڑھے نہ ڈائریکٹ کلام کرنا. اللہ فرمائے ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. فرمایا نہ تو ہاڑی یہ نہیں اوقات ہے کہ رب نہ ڈائریکٹ کلام کرو تے نہ اودی یہ شان ہے کہ بندے نہ ڈائریکٹ کلام کرے. فرمایا ہاں جے کدے میرا اپنے بندے نہ گل کرن دا ارادہ بن جاوے تے میں کھل کہہ کے وچ محمد پا لینا. یا اللہ کیوں؟ فرمایا دسنا چاہنا میں رب ہو کے ڈائریکٹ گل نہیں کردا, وچ محمد پا لینا. تساں بھی کدے رب نہ گل کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے ہی آیا جے. میرے یار دا وسیلہ لے کے ہی آیا جے, میرے یار دا وسیلہ لے کے ہی آیا جے. تو اللہ بار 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 کل بول میرے محبوبہ. ساڑھا بچہ بولے تے کڈا سونا لگ دے, جنی وار بولے نہ بچہ تے ماں انہی وار کہندی ہے صدقے جاواں. جدو آئی نہ دے محبوب دے بولن دی باری, ساڑھا بچہ بولے تے ماں کہندی صدقے جاواں, باپ کہندا قربان جانا, بہمان کہندی بلہاری جائیے. ساڑھے ویر ورگا بولتا ہی کوئی نہیں. جدو کملی والے دے بولن دی واری آئی تے جڑی ماں نے صدقے جانا او ماں مکے وس دی تے حضور امہ حلیمہ دے ویڑے پہ وس دے. جڑے باپ نے قربان جانا او باپ دا سایہ سر تے کوئی نہیں, بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں. تو رو کے آسمان وال لے کے عرض کی جی ہن میں بولیا تے صدقے باری تے قربان کون جاوے گا؟ تو آواز ہی سونے تو ایک باری بولتے صحیح, تو لب کھولتے صحیح. ہن پڑھا قرآن جا کو سبحان اللہ. جے تساں انج دی سبحان اللہ کہنی سی تے مینوں پہلے دس دیندے, میں کو فون تے تانوں تقریر سنا دیندا, تسی سبحان اللہ دا میسج کر دیندے, میرا سفر بچ جاندا. شاہ جی تے مینوں آکھیا سی حاجی صاحب تواڈے واسطے مشرف شاہ جی نے مینوں انیاں دھمکیاں لگا گیا, تساں نہ آئے تے پھر ویکھیا جے. تے میں ڈردا ہی آ گیا تے انہاں تے آکھیا سی چوکی سبحان اللہ جوڑ کے رکھی تواڈے واسطے حاجی صاحب, او جنی جوڑ کے رکھی نا ساری مینوں دے دیو میں نال لے جاواں. جی بھائی سن لو چک قریشیاں والے, جی تساں انج دی ہاشمی والے سبحان اللہ کہنی تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے. میں اردو چ لیکچر بھی دے لینا, سوکھا جا کام ہوندا, نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. تے جے واقعی تقریر سننی ہے تے اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. زور تساں کوئی نہیں لگایا. سٹیج والے ذرا تسی وی کیڑا شام دا بولیو, ادھر انہاں نوں دسیا جے کیویں حضور دا ذکر سننا, اونچا بولو والا سبحان اللہ. محبوب سارے دا سانجائیے. میں دعا کرنا سارے سادات علماء آمین فرمان, میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ, اپنا تے نال دے دا ہاتھ چوک جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آ. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. یہ نہیں منو پتہ لنگر ہے کہ نہیں, پر یہ منو یہ چکر پہلے بریانی والو لا کے آندا ہے, انہیں اس واسطے پتہ ہوندا تے سیانے کہندے نے جیدہ کھائیے او دا
جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرما وکیلہی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحی پروردگار نے فرمایا کملی والے کی ہویا صدقے جاؤ نہ بلی ماں کوئی نہیں قربان جانا بلا باپ کوئی نہیں فرمایا بلہری جاؤ نہ بلی بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول دے سائی میں تو میں جگ قربان کر دے وہاں بول میں تو میں جگ قربان کر دے وہاں تائیوں گولڑے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول دو بھائی سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول دو تن من وارا اس انوکھے ڈھول دو تے میاں محمد بخش نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا چلیے میاں صاحب دے دربار تے بے مرشد نلمہ کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ بھائی اینی سبحان اللہ تے کہہ ہی جاؤ کہ پورا سال فرشتے جھک جھک ایک دوسرے نے کہنا آؤ چک ہاشمی ہے سیدہ دا فرنڈ جتے نبی دا ملاد ہوتا سنی سبحان اللہ کہہ کے جا دیتے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلے ککھ سواد نو ککھ سواد نو نشری اندر چکھ ڈٹھیاں اینا سواریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں اینا سواریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں ایڈا مٹھا بول دے نا او دے وچ او دا رب بول دے ہائے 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 ہو سکتا کو پڑھیا لکھے نوجوان کبھی آسی صاحب ایڈا بڑا جملہ بول دیتا جے نبی وچ رب بول دے ایک ادھر شرک نہ ہو جائے کسی نے جن چمڑ جائے نا اللہ نہ کرے تو تسی شاہ جی نو آکے پتا کی کہندے ہو شاہ جی جن چمڑ گیا تے اے نہیں بولدا ویچ جن بولدا ہے نا تے بندے چ جن بول سکدا تے رب نہیں بول سکدا تسی بولے ہی نہیں سبحان اللہ اجے تے میں شروع ہویا میں تو چیک کرنا پہ تقریر کی ویندی تسا سنی ہے میں ہوئے دی سنا جا رہی ہے 5-7 دن تو میں نے موسمی بخار زکام کھانسی نزلہ بے شمار ساری طبیعت خراب مگر پھر بھی روزانہ 2-3 تقریرہ پورے پاکستان دا روزانہ سفر کرنا 1000 کلومیٹر سفر پھر رات بھی 2 تقریرہ کی تیاں ہن جمعہ بھی پڑھایا تواڈی خدمت بھی حاضر صبح پھر لمبا سفر ہے یہ تواڈی سبحان اللہ ہوندی ہے رات نو شام نو جڑی میرا روز تھکاوٹ اتار دیندی تے میں روز تانوں مدینے چ سبحان اللہ جی بالکل جمعے نو حالہ میں چھٹی کرنا بالکل میں کدھرے نہیں کدے خطاب واسطے گیا جمعے والے دن کہ سارا ہفتہ میں بڑے طویل سفر کرنے ہوندن تے جمعے والا دن میں اپنی ایک ذات واسطے تے رکھیا ہوندا مگر شاہ جی نے میں نے حکمن فرمایا کہ تسا چک ہاشمیہ جانا ہی جانا ہے میں کہا جی جانا ہی جانا شاہ جی تے الحمدللہ میں حاضر ہو گیا ہن تسا سبحان اللہ کہنی ہے تے میں تو نہیں یقین کرو مدینے چھاڑو نہ تصور و تخیل میں آکھیا ایڈا مٹھا بولدا او دے وچ رب بولدا ہے حمد میں سب کی بلا حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بی بی صفورہ نو لے کے جا رہے نا تے سردیاں دی رات بی بی نو سردی لگے تے حضرت موسیٰ کلیم نے فرمایا صفورہ تو ایتھے بیٹھتے او پہ آگ بال دی میں تیرے واسطے آگ سینکن واسطے لے کے آواں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں جوں آگ دے قریب جاواں تے میں حیران آگ ہے دھواں کوئی نہیں ہور قریب ہو کے بیکھیا تے پتہ چلیا ای آگ تے ہے پر سیک ہی کوئی نہیں ہور قریب ہوئے تے پتہ چلیا تے آگ ہی نہیں یہ تک نور ہے
اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اس نور وال بڑی حیرت نال ویکھ رہے تو قرآن مجید وچ اللہ کریم نے فرمایا ایک درخت قریب تو درخت بول پیا تے درخت وچوں آواز کی آئی پڑھا قرآن وہ بولو سبحان اللہ بولو بھائی کچھ نہیں ہوتا اچھا بولو ہاتھ چوک کے اپنا بیٹے نال دے تبھی جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رضا فرما وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین اللہ نے فرما درخت بچو یا بات ہے موسیٰ حیران آئیو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے جگہ ہاشمیہ بالیو جڑا رب درخت بچو بول سکتا ہے او محمد بچو ہی بول سکتا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین ہے جڑا رب درخت وچوں بول سکتا ہے اور رب محمد وچوں بھی بول سکتا ہے اس واسطے میں کہا ایڈا مٹھا بولدا ہوں دے وچ رب بولدا ہے ایڈا مٹھا جب وہ بولدا ہے نا جڑے کدے نہیں نہ بولے پھر وہ بھی بول دے یقین کریا جی چند دی لوگاں پوجا کی تھی چند نے کدے بول کے نہیں آکھیا اب خبردار میری پوجا نہ کرو منو تے آپ رب نے بنایا لوگ درختان دی پوجا کی تھی درخت بھی نہ بولے حالانکہ انہاں دا حق سی بول کے کہندے نہیں ساڈا تے تہاڈا رب ایکو ہی ہے لوگ بتاں تے پتھراں دی پوجا کی تھی پتھر بھی نہیں بولے انہاں بھی آکھیا کری جاؤ پر جدو آیا نا کملی والا تو جنہ دیاں پوجا کر دے سانا انہاں آکھیا جی اے ساڈے معبود نے ابو جال کو پتل دا بوت سی پتل دا ایک دن بول پیا او دے وچ جن بولیا نا تے ابو جال بڑا راضی میرا بوت بول پیا انہیں سارے مکے موڑے تے بوت چوکے نہ تے ڈرولے پا دیتے انہیں کہا ویکھو محمد کے اندر بول دے نہیں ویکھو بول پیا نبی پاک کو ایک مسلمان جن آیا تے انہیں کہا یا رسول اللہ دے وچ جن بولدا سی او کافر سی انہوں میں قتل کر دیتا ہوں میں بولنا سارے مکے والے کٹھے کر کے انہیں کہا محمد نے بولاؤ میری حویلی آ ویکھو میرا بوت بول دے انہیں بوت رکھا میرے نبی جدو آئے نا تے حضور نے فرمایا ہونو بول انہوں نے کیا کہا تیرے آگے یوں ہے دبے لچے فصحا عرب کے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں او جڑا بڑا بول دے سننا میرے نبی آئے تھے حضور نے فرمایا ہون بولنا تے او بوت وچ کلمے دی آواز آئی تے ابو جال دی اکھاں پھٹیاں رہ گیاں بوت والے ویکھ تے چک کے انہیں موڑے تو زمین تے مار کے کہندا پریا دا پیڑا ہی نکلے وہ جڑے نہیں سانا بول دے جدو پھر میرا نبی بولیا نا پھر وہ سارے ہی بولے وہ سارے ہی بولے کیویں بولے ایک دن نا ایک عورت بچہ لے کے آئی 9 سال دا بچہ نبی پاک دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی سید عالم فرما لگے بی بی میں روندے چپ کرانا ہے تو میرے بوبے آ کے روئی جا رہی عورت رو کے نہ تے مائی ہاتھ جوڑ لیتے عرض کر دی کملی والے روما نہ تے کی کرنا 9 سال دا ہو گیا تے میں ترس گئی ہیں کدے ماں آکھے ایدہ ابو روندہ کدے باپ آکھے تے بہنہ رو دیا کدے ویر گلہ کرے میرے کریم نے فرمایا بی بی گل کی تے رو کے کہنے لگی کملی والے 9 سال دا پتر ہو گیا بولدا نہیں ایک گونگا سونیا تے ماں سی نا تے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا چک ہاشمی حوالے اس مائی دے عقیدے تو مکائے نات ہی وار دے وہاں اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں او مائی تے گھروں نکل دی سی تے کعبہ دے گھر دے دروازے دے سامنے سے پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کہ ادو اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں کو منگیے تے شرک ہو جاندا ہے مائی دا عقیدہ ایسی کملی والے جنوں تو نہ دیوے انہوں رب بھی کدو دیندا ہے رب انہاں نوں ہی دیندا جنہاں نوں مہر مدینے دا تاجدار لگا کے دے تاں ہی تے آئی نا مائی نبی دے بوئے تے آگے کہندی کچھ کروے سونیا کچھ کروے سونیا کچھ کروے سونیا اے میرے نبی نے اس طرح کر کے نا بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے اس طرح کر کے اودہ چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو تے میرے دل دے کر گیا 100 ٹکڑے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں تے جے آکھا تے انج بھی کہنا مو دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں
میرے نبی نے سب بچے دی اکھ پا کے مٹھا جا بول کے نا تو حضور فرمان دینے بولدا نہیں تے بچہ چوپ جو تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ دوسری واری مٹھا جا بول کے میرے آقا فرما دینے چل ہن بولیا کر قولیں دیوالی نے نہ فرما بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے سینے لاگے کہنے لگی 9 سال بلندی رہیاں بولیا نہیں میں تیرا ابا بلندہ رہا نہیں بولیا میں تیری بہنہ بلندی رہیاں نہیں بولیا اج نبی واری جی میں بول پیا ہے بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا کہ رو کے کہنے لگا ماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں اے وزیر آباد جائیے نا تے وزیر آباد تو تھوڑا جو گجرہ والے وال ٹوری ہے تو تھے ایک پینڈ آؤں دا جوڑا ساڑھے بزرگانے چورا شریف میرے بابا جی حضور حضرت بابا جی پیر فضل شاہ بادشاہ حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ حضرت بابا جی پیر احمد ربی سرکار رحمت اللہ علیہ یہ سارے بزرگ جوڑا ہر مہینے ضرور آؤں دے سن اور اجے تک بھی چورا شریف دے سارے بزرگ ہر مہینے جوڑے ضرور آؤں دے میں ایک بار جوڑے جا رہا تھی ایک بڑے وڈیرے جو بابا جی بزرگ بہت کافی کو 90-100 سال عمر تے وہ سڑک تے کھڑے میں کہا بابا جی جوڑے نو رستہ کیڑا جاندہ ہے کہندے میں بھی جانا میں نو نال لے گیا میں گڑی چ بٹھا لیا میں گڑی چ بیٹھے حضرت وہ بابا جی نو پوچھا میں کہا بابا جی تے جوڑے ہمیشہ تو سادات چورا شریف تشریف لے کے آندے رہے تے تسی بزرگ ہو کافی عمر ہوگی تے میں نو کو بابیاں دی گل ہی سناؤ وہ کہنے لگے آسی صاحب او جڑے نائی دی گل سنا دے نا نائی میرا یار سے میں کہا اچھا بابا جی وہ گل میں کتاباں چ پڑھی ہے پر تسی ذرا سناؤ حضرت بابا جی پیر فضل شاہ بادشاہ میرے تاجدار چورا شریف میرے سائیں لجپالاں دے حضور یوسف المشائخ دے والد گرامی آپ جوڑے تشریف لگے آئے تے پنڈ دا نائی آپ دی تاڑی دا خط مبارک پہ بناوے تے ایک پنڈ دی مائی آکے کہندی حضور کوئی تویز ہی لکھ دیو آپ نے فرمایا خادم نو کہ مائی نو تویز لکھ دے تے مائی کہندی حضور تویز اپنے ہتھاں نہ لکھو تے نائی کہندا حضور اے دے ہتھاں دے لکھے دا کوئی فرق پینا بابا جی حضور اپنا تویز پکڑ کے نہ خادم کولو تے نائی نو فرما دینے تویز دا اثر وکھنا ہی تے تویز دا منہ چ رکھ نائی نے تویز منہ چ رکھے تے کھا گیا بابا جی چورا شریف چلے گئے تے اور نائی گھر چلا گیا گھر گیا تے ماں بلاوے بول لئی نہ ابو بلاوے بول لئی نہ بیوی بچے بلاوے بول لئی نہ پنڈ والے او بول نہیں چھڑ گیا 20 سال گزر کے بولے ہی نہیں 20 سال بعد حضرت پیر فضل شاہ صاحب بادشاہ رحمت اللہ علیہ ایک باری جوڑے بیٹھے تے پنڈ دے چودھری کٹھے ہو کے آگے انہاں کہا حضور او جونے نائی نو کیویں دا تویز پایا جے 20 سال ہوئے نے بولے نہیں فرمایا جونے نو بلاؤ جونا سامنے آئے تے حضرت بابا جی پیر فضل شاہ بادشاہ فرما دے او جونے آ او سنیا تو بولدا نہیں تے جو نہ ہس کے کہندا بولدا تے ایویں جان کے کر دے وہ جب 15 صدیاں بعد میرے نبی دی حال دا آ حال ہے تو پھر میرے نبی دے کیا کہنے میں تینے جو پڑھیا کرنا او پتھرات کل میں پڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں پتا تسی پڑھ دیو کہ نہیں پر میں تے پڑھنا میری تو سائیاں ڈیوٹی لگائی ہے پر میرا دل کردہ چکا ہاشمیہ والے خالی نہیں جانا بھائی نیند قربان کر کے آئیو بستر قربان کر کے آئیو سفر بھی کر کے آئیو تے رات بھی گزارنی ہے تے خالی تے نہیں نہ جانا تے میرے بابا جی فرماتے نے سخی دے بوئے منگتا انج بھی خالی ٹوٹ جاوے نا تے منگتے تا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے تے اسی آیا سخی دے بوئے منگتے بن کے سخیاں تے بوئے تے منگتے خالی نہیں نہ جاندے انہاں دے اپنے بوئے نو لاج لگ جاندی ہے تے اسی آیا دیدار دی خیرات مانگن تے منگتے دا کام ہوندا خیراں منگنیاں او کہندا گھر والے تیری خیر ہوے تیرے کاروبار دی خیر ہوے تیرے بچیاں دی خیر ہوے ہاتھ کھڑے کرو نا تے خیراں منگی سونے دیا تے ویکھ سونا خیراں ہی پا کے بھیجے گا
کھڑے کرو بھائی سارے ہاتھ سارے جڑا نہیں کردا نال دا کھڑا کر کے تو سارے مل کے میرے نال لہرا کے پڑھیے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکی آنکھ جوراں اگا جڑے کدے نہیں بولے جڑے کدے نہیں نہ بولے جدو وہ بول دے نا پھر وہ بھی بول دے نا میرا نبی ناطق ہے نا اللہ دی دلیل برہان من ربکم باقی ساری چیزاں جڑیاں پہاڑ پتھر ستارے چند سورج غیر ناطق نے پر جدو میرا نبی بول دے جڑے غیر ناطق نے وہ بھی ناطق ہو جاندے وہ بول بول کے کہندے نے ساڈا رب بھی ہوئی ہے جڑا تہاڈا رب ہے سیرت حلبیہ چاندے کہ نبی کریم علیہ السلام وضو فرما رہے کہ حوض دے کنارے تے ابو جہل دا پتر اکرمہ گزریا تے اکرمہ کہندا محمد نبی ہے فرمایا جی کہندا سچا فرمایا سچا کہندا تے کوئی معجزہ ہی وکھا میرے نبی وضو فرما رہے کہندا کوئی معجزہ بھی کھا نبی پاک وضو فرماتے نے بیٹا تو اپنی مرضی دا مانگ میں اوویں دا وکھا دینا انہیں ارد گرد دیکھیا ابو جہل تے گھروں ہی پتھر لے کے آوندا نا گھروں ہی تیاری کر کے آندا تے 6 کینکریاں مٹھی چلا کے مولانا روم فرما دے نے آ کے کہندا جے نبی تے 10 مٹھی چکی ہے بھئی سوال دے وچ ہی جواب ہے کہندا جے نبی تے 10 مٹھی وچ کی ہے آ جڑا کلمہ پڑھ کے کہندا میرے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا اس امتی نو ابو جہل کو کچھ سکھ لینا چاہیے کہ ابو جہل نو بھی پتا سی نبی دس لیندا مٹھی چکی ہے ویکھو نے نبوت دی دلیل کی مانگی کہندا جے نبی تے 10 مٹھی چکی ہے کیونکہ نبی 10 لیندا ہے مٹھی چکی ہے میرے نبی مسکرا کے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں دساں مٹھی چکی ہے تے کہندا نبوت کینو کہندے نے فرمایا نبوت تے ایویں جو مٹھی چ ہے جو او بول کے دسے میں کون ہاں تے ابو جہل ہنس کے کہندا جو مٹھی چ تے بولدا ہی نہیں فرمایا لے پھر اج پیا بولدا ہی ابو جہل پھر لوگاں نو کہندا ہوندا سی میں تانوں کی دساں ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں ہی پیاں پوچھدیاں سن اے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر چک ہاشمی آلے آؤ رل کے نا تے سارے تے تصور تے تخیل وچ جا کے مکے دے انہاں پتھراں نو پوچھنا آئیے تسی تے کدے بولے ہی نہیں تہاڈی تے برادری بولدی نہیں تے اج کیویں بولے ہو تے پتھر بول کے کہن گے اونج اسی نہیں بولدے پر جڑا کملی والے واری بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا غیرت مند تے نہیں ہوندا جڑا کملی والی دیواری بھی نہ بولے ہیں او پتھراں تو کلمے پڑھا جاندا ابو جہل تے گھروں ہی پتھر لے کے آوندا اکرمہ نہیں لے کے آیا ہے پتر ابو جہل دا تے کہندا محمد معجزہ وکھا میرے نبی فرمایا مانگ انہیں دائیں بائیں ویکھیا کی منگا جڑے حوض دے کنارے میرے نبی وضو کر رہے نا اس حوض دے دوسرے کنارے ہوتے کافی پتھر پہ تے اشارہ کر کے کہا لگا محمد کدے او پتھر نو بلاوے نا او پتھر پانی تے ٹر کے تیری بارگاہ چاوے تیرا کلمہ پڑھے مڑ واپس جاوے تے میں تینوں مان جاں تو نبی ہیں اینی دیر تے حضور اٹھ کے کھلوگے وضو کر کے نا تے میرے نبی ادھر ویکھے ہوتے کافی پتھر حضور فرماتے ہیں اکرما اے پتر کیڑا پتھر بلانا ہے کہندے او جڑا او حضور نے فرمایا
اجے بلایا نہیں، حضور فرمایا او تے پتھر پانی تے ٹور پہ تے کہندا جی میں آیا جے، ہاں میں آیا جے، میں آیا جے۔ او پتھرا تو کلمے پڑھا جان دا ہے تے سکیاں کھجوراں اگا جان، جڑے کدے نہیں نہ بولے جدو میرا نبی بولدا پھر وہ سارے ہی بول دے۔ یہ دیتے میں دلیلہ دیتی ہیں تے پھر الحمدللہ میں کریم دے جگنے دا صدقہ پھر میں ڈھیرہ لگا دے، پھر جانور کیویں بولے، پھر درخت کیویں بولے۔ مولا علی فرماتے ہیں فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السلام علیکہ یا رسول اللہ۔ فرماتے ہیں میں نبی پاک نہ جا رہا تے پتھراں تے درختاں چوں آواز آوندی سی السلام علیکہ یا رسول اللہ، جڑے کدے نہیں بولے۔ عرض کا ریاض اللہ نے فرمایا کل بول میرے محبوبہ، عرض کی تھی اللہ کی بولا، فرمایا بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا۔ اہل علم حضرات تشریف فرمانے فضل تے رحمت چیزاں دو، عربی دے قاعدے دے مطابق اگے سیغہ تسنیہ دانا چاہیے سی، پر اللہ نے ذالک سیغہ واحد فرمایا۔ یا اللہ چیزاں دو سیغہ واحد فرما آج تو دسنا جدہ جشن منانا ہے دو نہیں ایک کی ذات ہے، وہ کوئی ایک کی ذات ہے جدہ جشن منانا ہے۔ آؤ نظر اللہ دے قرآن کو انہوں نے پوچھ کیا یہ یا اللہ آتے پتہ چل گیا فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے تو ذرا آوی دا سو دیو فضل کیے تے رحمت کیے۔ ان پڑھا قرآن بھائی اے تسی بولے نہیں تے پڑھ میں دینا سے تھوڑا جا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ تے چکنے نہیں مات کے درے کچھ شہید ہی نہ ہو جائے۔ ان جو بول دینے جنہ لنگر پہلے کھا لیا ہوئے، کیونکہ کھا کے تے نہیں نہ بولیا جاندہ بھائی، تے کھا کیا ہے اسے لئے میں سمجھ گا تے او میں ایک باری حضرت جی میں ٹوڑ گیا رہی یار کفایت اللہ صاحب تے او میں آکھیا بھائی روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھا لگ پیا روند کی ہوندہ تے تو ہنو تے پتا تو اسی مار دے رہن دے ہیں تے مہربانی روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ ہاتھ وہ بندہ کھڑا کرے جڑا زندہ بھی ہے تے جاگدہ ہوئی ہے بھائی۔ ہو سکتا میرے بات تو سی پیر سید احمد رضا بخاری شاہ صاحب نو آپ نو پوچھو کہ مشرف شاہ صاحب نو پوچھو علامہ صاحب قبلہ نو پوچھو حضور یہ حاجی صاحب ہر گل نہ کہندے سن ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو یہ ہاتھ کیوں کھڑے کراندے سن تے بھائی میں آپ ہی دس جاواں میں نو ممبر رسول دی قسم ہے تواڈے ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ نہیں، پر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں کہ اللہ نے سورہ یاسین چ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گی ہاتھ بولن گے تے میرا جی کردا جدو اللہ قیامت نو تہاڈے تے میرے ہاتھ نو پوچھے بندہ کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی جو جدو کملی والے دا ذکر ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا، اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا۔ پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا، شاہد بھی بنایا، مبشر بھی بنایا، اسد النذیر بھی بنایا، داعی اللہ بھی بنایا، اسا معذور بھی بنایا، سراج منیرہ بھی بنایا۔ فرمایا وبشر المؤمنین، اللہ نے فرمایا ایمان وال مبارک ہوئے، عرض کی دیا لکڑی کا دیا مبارک پہ دینا ہے، فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرا، فرمایا مبارک ہوئے تو ہٹے کل میرا یور میرا بڑا فضل بن کے آگے آج، اللہ نے فرمایا فضلا کبیرا، فرمایا میرا بڑا فضل کملی والا، اپنی رحمت اشارہ اپنے یار پر فرمایا، فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔
کریم اللہ نے فرمایا آ کملی والا میرا فضل ہے عرض کی تھی اللہ سی تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ ذو الفضل فرمایا میں تے فضل والا ہوں فضل محمد ذات ہے اللہ نے جد یار دے فضل دا ذکر فرمایا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار فضل بن کے نہ آئے ہوتا تو سن ساٹھے تے رہ جانا سی عرض کی تھی یا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے عرض کی تھی یا اللہ تیری رحمت کون ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا ہے میری رحمت بھی کملی والا ہے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا ہے میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا ہے عرض کی تھی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن تے شہرت نو فضل سمجھدا ہے عرض کی تھی یا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی اللہ فرمایا کملی والیا کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے فرمایا ماں داغ دے نینا والیا تینو میں دے کے فضل نہیں بھیجیا تینو بنا کے اجدہ فضل بھیجی ہے جدرو جدرو لنگدہ جاوے گا فضل کردہ ہی جاوے تینو دے کے فضل نہیں فرمایا دے کے فضل نہیں فضلن کبیرہ سب تو وڈا فضل ہی تینوں بنا کے جڑا تیرے تے میرے تے فضل ہے نا اس سارا اس فضل دا صدقہ ہی پتہ چلیا آ جڑا چک ہاشمیہ چے آس ہاتھے چاسی بیٹھے ہیں نا یہ سانو ہاشمیہ نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہے میری ملت دے پڑھے لکھے نوجوانوں ایک پاسے رب قرآن چ فرما رہے فضل تے رحمت کران تے جشن مناؤ تے دوسری طرف رب نے فرمایا میرا فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا پتہ چلیا سانو قرآن نے بٹھائے اسی اسے فضل دا تے شکریہ ادا کرنا ہے کیونکہ کوئی کسی نے اپنا محبوب نہیں دیندہ دینا تے درکنار کوئی ویکھن نہیں دیندہ اسی دا شکریہ ادا کرنا ہے شکر ہے تو اپنا فضل بنا کے محبوب سانو دے دیتا ہے سانو دے دیتا ہے پڑھا بھائی شاہ جی نے میں کہنا کہ ساڑھے بندیاں کو لینی سبحان اللہ کروا جاندے ہو تے چک ہاشمیہ والے توڑے کو بولے نہیں تے میں علامہ نہ دلوایا جو چا بولیا جو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ جاتا ہے آج یہ نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تو پورا باغ لگا کے آیا جنت سے ہور چا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا فضل رب لا اور کیا چاہیے فضل رب لا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جنو جنو مل گئے ہاتھ چکے میرے نال دعویٰ کریں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے بس مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب العلا
ਚੱਕ ਹਾਸ਼ਮੀਆਂ ਵਾਲਿਓ ਜ਼ਿਆਦਾ ਤਾਦਾਦ ਸਦਾਤ ਦੀ ਹੈ ਮੈਂ ਤੇ ਕੁਝ ਕਹਿ ਵੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਇੱਥੇ ਤੇ ਖਾਦਿਮ ਬਣ ਕੇ ਆਇਆ ਨਾ ਬਈ ਉਹ ਤਕਰੀਰ ਸੁਣ ਕੇ ਨਾ ਤੇ ਸੋਚਦੇ ਜਾਇਆ ਜੇ ਮੇਰੇ ਤੇ ਨਬੀ ਦਾ ਉਂਝ ਕਿੱਡਾ ਫਜ਼ਲ ਹੈ ਨਾ बनी इसराइल मछलियां पकड़ते सन मछेरे सन अल्लाह फरमाया हफ्ते वाले दिन मछलियां नहीं पकड़नी छुट्टी करनी है हफ्ते दे दिन दा तेरा अदब करना है नबी करीम ने फरमाया जुमा मुसलमाना दा दिन है हफ्ता यहूदियां दा ते ईसाइयां दा इतवार अल्लाह ने अता कीती बाज बेलियां नूं तुसां मिला शहीद महीने च कहंदे सुनिया होवेगा कि ए मुसलमानां ने तीसरी ईद पता नहीं कित्थों कढ लई ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਦੋ ਹੀ ਤੇ ਇਦਾਂ ਇੱਕ ਵੱਡੀ ਤੇ ਇੱਕ ਛੋਟੀ ਆ ਜਿਹੜੀ ਤੀਸਰੀ ਈਦ ਜਸ਼ਨ ਈਦ ਮਿਲਾਦੁਨ ਨਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਈਦ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ ਇਹ ਤੀਸਰੀ ਈਦ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ ਈਦਾਂ ਤੇ ਦੋ ਹੀ ਨੇ ਪਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੁਮਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਈਦ ਦਾ ਦਿਨ ਹੈ ਤੂੰ ਸਾਲ ਬਾਅਦ ਗੱਲ ਕਰਨਾ ਇੱਥੇ ਹਰ ਹਫਤੇ ਬਾਅਦ ਮੂਮਿਨ ਦੀ ਈਦ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ईसा अलैहि सलाम की कौम आई तो उन्हें आख्या तेन नबी फिर मनीए जे आसमान तो खाना उतार के विखावे ना आसमान तो खाना उतरे दस्तरखान आवे ते असीं वेखीए वाकई नबी अल्लाह दे नबी ए नबी दा डायरेक्ट राबता हुंदा ए इंज करके रब दे नबी हजरत ईसा ने वेख के ते अर्ज कीती जी ए कहंदे ने तू खाना उतारो अल्लाह दे नबी ने अर्ज कीती रब्बना अंजिल अलैना माइदतम मिनस समा عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين الله دے نبی عیسیٰ نے عرض کی ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا عرض کی آسمان تو ساڈے واسطے کھانا اتار او دن ساڈے اگلیاں تے پچھلے علی عید دا دن بن جائے عید لأولنا وآخرنا ایمان والیو سچی دسیو جیڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے تے جیڑے دن کمری والا آوے او دن عید دا نہیں ہو سکتا ایک مٹھی جی آیت پڑھا جی سبحان اللہ کھوتے ہن گل زلف محبوب دی طرح لمبی ہو تے گئی ہے تے میں بخیر تے بیٹھا ہاں یا انج کہہ لو ہجر دی رات دی طرح لمبی تے ہو ہی گئی ہے ہن میں بکھیڑا کھلار تے بیٹھا ہاں تے میں سمیٹنا بھی مینوں آوندا سائیاں سکھایا پر آ ہن میں کھلار تے بیٹھا ہن میں گل کر ہی دیواں اے تسی سبحان اللہ گھر جا کے بولیا یقین کرو میں زندگی پوری 23 سال میں خطابت گزر گئے میں ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھ لے میں کدے اسٹیج تے بیٹھے علماء نو زندگی چ کدے تقریر نہیں سنائی کیونکہ انہاں نوں ساریاں آوندیاں نے تے پڑھے نو کی پڑھانا میں تقریر تہانوں سنانی تے میں داد بھی تواڈے کول لینا پہرے دار رسول اللہ دا دیندا پھردا ہوکا بن جاتا بے فرمان نبی دا او اللہ دیا لوکا میں تو تانوں ہوکا دینا میں اذان پڑھ جانی ہے تسی یا نماز پڑھنا ہو یا نہ ہو پر میں اذان پڑھ جانی ہے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماتا قرآن مومنہ واسطے شفا بھی ہے تے رحمت بھی ہے پر کنہ واسطے مومنہ واسطے تے جدو آئی نا کمری والے دی واری تے فرمائے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اچھا قرآن رحمت للمومنین تے کمری والا رحمت للعالمین ہے نا دو میں رحمت پر قرآن اپنے علی رحمت ہے تے بگانے علی وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا بگانے علی گھاٹا اے بچن چپ کرو جی بیٹا چپ کر کے بیٹھو قرآن اپنے علی رحمت ہے تے بگانے علی گھاٹا تے خسارہ تے کملی والے دیواری آئی تے فرمایا رحمت للعالمین اپنے علی بھی رحمت ہے تے بگانے علی بھی رحمت ہے
اچھا پڑھے لکھے نوجوان میں سچی دسو جدوں ہوندی نا رمضان دی 27ویں رات تے ہر مسجد تے ہر مدرسے دے بارے ایک بینر لگا ہوندا تو اس بینر تے لکھیا ہوندا جشن نزول قرآن، جشن نزول قرآن۔ وہ کہندے نے اس رات قرآن نازل ہویا جشن مناؤ تے قرآن کی یہ رحمت للمومنین تے کملی والا رحمت للعالمین تے جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تے رحمت للعالمین دا جشن نہیں منایا جا سکتا۔ بھائی جڑی رات قرآن آوے ہو تے قدر والی ہو گئی تو او دی فضیلت کی ہے، وجہ فضیلت کی ہے۔ اللہ فرماندا او دی وجہ فضیلت ہے تنزل الملائکۃ والروح، اس رات فرشتے ہوندے نے تے روح الامین، یعنی کہ اس رات جبریل ہوندا ہے تے جڑی رات روح الامین فرشتہ آوے تے روح الامین کون ہے؟ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، اللہ نے انہوں پیدا ہی محمد دی خدمت لئے کیتا ہے تے جیڑا محمد دی خدمت لئے پیدا ہویا جیڑا او آوے جیڑی رات او رات قدر والی ہو جاندی ہے تے جس دن مخدوم کائنات آوے او رات قدر والی نہیں ہوتی، او رات نہ منائیے جس دن کملی والا آیا بھائی۔ جبریل آوے تے رات منائی جا سکتی ہے تے کملی والا آوے تے رات نہیں منائی جا سکتی، اسی کیوں نہ جشن منائیے؟ کر رہا سا کہ جمعہ مسلمانہ دا ہفتہ یہودیاں دا اتوار عیسائیاں دا، اللہ فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، یا اللہ کیوں؟ ایتھے مفتی احمد یار خنیمی گجراتی بڑی محبت دی بات لکھی، آپ فرما دے او جڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی یونس علیہ السلام 40 دن رہے نا، ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن۔ اللہ فرمایا اے مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے ہوندیاں زیارت لئی۔ اسی داتا صاحب ایویں نہیں جاندے، سانو پتہ ہے وہ بچ جاندا جڑا زیارت لے جاندا۔ بولے نہیں سبحان اللہ بھائی، بچدا ہوئی ہے جڑا زیارت کرن ٹر جاندا ہے۔ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی امت تے عذاب ہونا سی آندھی تے طوفان دا تے آپ نو قوم تے عذاب ہونا تے آپ نو خیال آیا یا اللہ جڑے تھوڑے جو امتی میں بنائے نے انہاں دا کی بنے گا؟ تے اللہ نے فرمایا انج کرو کہ انہاں نو کھڑا کر کے نا تے انہاں دے ارد گرد اس طرح کر کے ایک لائن تے دائرہ لگا دیو جنوں ساڈی طریقہ دی زبان چ کہندے نے حصار، حصار کر دیو، پنجابی تے جنوں عاملین تے کاملین کہندے نے کڑا مارنا، اس طرح کر کے حصار کر دیتا اللہ دے نبی نے اپنی امت دا تے اس طرح دائرہ لگا کے نہ لکیر تے فرمایا کو باہر نہ نکلے۔ آندھی دا طوفان ہو گیا، عذاب آ گیا، اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا چ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہوئے، پر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر، نہیں سمجھے؟ دائرے دے بعد اتنی تیز ہوا چل رہی کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، پر ایڈی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھلوتیاں دے متھے دا پسینہ بھی نہ سکھا سکی۔ اسی ایویں نہیں داتا صاحب تے بابا فرید تے چورا شریف جاندے، سانو پتہ ہے بچدا ہوئی ہے جڑے انہاں دے دائرے دے وچ آ جاندا۔ علامہ کفایت اللہ صاحب مولانا روم فرما دے نے کہ بابا جی بکریاں چار دے سن، اللہ دے ولی سن تے جنگل چ رہندے سن، جدوں جمعے دا دن ہونا تے جمعے دی اذان دی آواز آونی نا تے انہاں بکریاں نو کھڑا کر کے نا تے بکریاں دے ارد گرد اس طرح کر کے ایک لائن تے دائرہ لگا دینا تے جمعہ پڑھن چلے جانا، جدوں جمعہ پڑھ کے آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا، نہ بکریاں دائرے تو باہر آندی ہے تے نہ شیر اندر جاندا ہے۔ اس واسطے اسی مرشد دی بارگاہ چ جاننے ہیں کہ جڑے ولی ہوندے نا وہ اپنے مرید دے ارد گرد شریعت تے طریقت تے اپنی کرم دی نگاہ دا انج کر کے دائرہ لگا دیندے نے، نہ نفس گناہ کران دائرے تو باہر لے کے جاندا ہے تے نہ شیطان گناہ کران اندر آ سکدا ہے۔ اس واسطے مرشد ضروری ہے، اس واسطے بیت ضروری ہے۔ اللہ نے ارشاد فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں، زیارت نہیں ہوندیاں تے ادھر مچھلیاں آندیاں ہی ہفتے والے دن تے ادھر حکم ہو گیا مچھلیاں پکڑنیاں نہیں تے مچھیریاں دے دل ڈول گئے کہ پکڑنیاں بھی نہیں تے اینیاں مچھلیاں۔ سیانے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے ویڑے تے صحن دے اندر حوض بنا لو، ٹینکیاں بنا لو، ہفتے نو مچھلیاں آمن گیاں، نالیاں دے ذریعے ٹینکیاں بھر جان گیاں تے اتوار نو پکڑ لواں گے۔ بے عین ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں نہ نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ گیاں، ٹینکیاں حوض بھر گئے۔ یہودی بڑے راضی کہ اساں ہفتے دا ہدف بھی کر لیا، مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے پکڑ اتوار نو لواں گے۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن، اسے رب دے حکم نہ واپس جا رہی ہیں۔
ٹینکیاں خالی حوض خالی ہو گئے اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدودی کی تھی نہ میری گل نہیں منی اللہ نے رضا فرما کونو کی رضا خاصی پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دی شکلاں بھی گڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے کملی والے دیا غلاماں جدو شام نو کم تے گھرے آ جاندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے خیال کریا کرو میں بچپن کیڑے گناہ کردا رہیا میں جوانی وچ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ جے تیری شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر کیونکہ رب تیرے والو نہیں پیا بیخ داؤ اے تے یار نو یار دا منہ پیا مار دا گناہ کی تاکہ مچھلیاں پکڑنیاں رب بندر بنا دیتے شکلہ بگاڑ دیتے اتھے دو دے چا پانی پائی جا رہے اے حسن والی نہیں یہ رون والی گالی شراب پیتی جا رہے سود کھادی جا رہے زنا کیتی جا رہے جھوٹ بولی جا رہے پر شکل نہیں پئی بگڑ دی میلاد مناؤ اس نبی نہ تو پوچھنا میلاد مناؤنا کچھ لکھے اس نبی دا میلاد منا جڑا نبی تیری شکل نہیں پیا بگڑا دے شکل نہیں بگڑ دے میرا دل کردہ میں ترجمہ کروا کے دے حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو سنی ماں دا پتر بولے سبحان اللہ اجے میں شروع ہویا انہوں دا رنگ اڑ گیا کہ لگ دا سیسا فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان آپ پڑھا کی جاندہ ہے پر میں جلدی جان چھڑ دے واگا بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی میں تینوں فضل سناما تے کنی جاگ فضل مصطفیٰ دے اپنی تے میری ذات تے کنے فضل نے مصطفیٰ دے ساڑھے تے فضلن کبیرہ میں تینوں فضل سناما مصطفیٰ دا عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا بھارا خونال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا ہو حد بحد درود نبی تھے جیدائے سارا ہوں میں قربان جنا تھی باہو جنا ملیا نبی سہارا اینج کریا جے سویرے اٹھ کے نا سویرے اٹھ کے چکا ہاشمیہ والے کسے فروٹ والی دکان تے صبح جایا جے تے تھوڑی دیر کھلو کے بیکھو بلا کو گاہ کہوندا ہے جڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تے تواڈی دکان تے جڑا گلیا تے سڑیا فروٹ نو مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی 10 درجن کیلے لا لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی اودے نال لڑائی کر لینے تے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھارا لینا اسی کیلا واپس کر دینے تے تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد مناون نو تیرا جی نہیں کردا جنے سارے ہی گلے سڑے چولی پا لے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا اے فضل نہیں کملی والے جو عالم ارواح چ روحاں دی ونڈ ہوئی ہوے گی تے اللہ فرمائے گا آدم اے روحاں تیریاں ابراہیم آ تیریاں موسیٰ آ تیریاں عیسیٰ آ تیریاں زکریہ آ تیریاں یحییٰ آ تیریاں داؤد آ تیریاں سلیمان آ تیریاں محمد دا میلاد منایا کر ازر دے دہاڑے محمد دی ونڈ وچ آیا سا اللہ سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندا تے اساں احتجاج تے نہیں سی نہ کر لینا
اللہ سانو حضرت موسیٰ دا امتی بنا دیتا تے اساں کو دھرنا تے نہیں سی نہ دے لینا. اتے کرم اسا مصطفیٰ دے، اتے فضل اسا مصطفیٰ دے جنہیں نکمیاں نو سینے لا لیا. یہ فضل نہیں کملی والے دا؟ کیوں نہ اسا نبی دا میلاد منائیے؟ اے سارا چک ہاشمی اسی کٹھے ہو کے تے علاقے دے تھانے دار کل ٹر جائیے نا. بیٹا چپ کر جو بار بار کر رہے ہیں، میں ڈسٹرب ہو رہا ہوں بیٹا. اے جا کے تھانے دار نو کہیے کہ راتی تو سے ایک قاتل پکڑیا تے اسی چک ہاشمیہ دے آئیں سارے معزز تے ساڑی آکھے قاتل چھڑ دیو. چھوڑے گا؟ ڈکیت ایک پکڑیا تے ساڑے آکھے چھڑ دیو، چھڑے گا؟ اسی تے رل کے تھانے دار تے ایک بندہ نہیں چھوڑا سکتے. او دا میلاد نہیں مناؤں جی کردہ جنہیں رب تو سارے ہی چھڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا. او بزرگ فرمادے نے آجڑی پہ نا بکریاں چارے آجڑی تے شام دا ویلا تے ایک بکری نا اجڑ چو بچھڑ گئی تے جڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی. او بکری اجڑ چو بچھی تے پچھے بگیاڑ لگ گیا. بکری ڈردی دور چلی گئی. اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دل دل تے بکری دل دل چ پھنس گئی. پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری او بھی دل دل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہنسے. بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا تو ڈب کے تو بھی مر چلی ہے تو میں رونا تو کیوں ہنسونی. بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے ویکھ. بگیاڑ سورج والے ویکھ کے کہنے لگا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا. کہندا دیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد شام ہو جانی تے سورج ڈب جانا تے اندھیرا ہو جانا تے تے ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی سورج ڈب چلیا شاماں پہ چلیا. تھوڑی دے بعد میرے آجڑی مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑی چ جاؤں کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا تے میرے مالک نو فکرہ لگ جانی ہے. انہیں میں نو ڈھونڈ رہا ہو جانا ہے. میرے مالکہ میں نو کڑ کے لے جانا ہے. پہ میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالکی کوئی نہیں. جگ حاسمیہ والے پتہ لگیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے. سائیں جوندے ہون تو بچان آئی جاندے نے. نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا. فرمایا کہ او دا میلاد مناؤ جنہیں رب تو سارے ہی چھڑا لینے. او جنہیں سارے چھڑا لینے. او دا میلاد منایا کرتے ہر سال تے رج رج کے منایا کر. جنہیں تیری شفاعت کرنی ایسا فضل ایسا فضل ایسا فضل. گل سنا ماں تسی نام بھی بولو سنا میں پھر بھی جانو. عالم عدل دے اندر اللہ کریم نے قلم نو فرما تقدیران لکھ. نون والقلم وما یسطرون. قلم نو اللہ فرما تقدیران لکھ. قلم نے اس طرح کر کے نا اس طرح لوح محفوظ تے جدو آئی نا اس طرح تے قلم نے موڑ کے نا تے اللہ دی بارگاہ ول ویکھ کے نا تے قدرت الہی نو پوچھ دی یا اللہ کی لکھا. توجہ ہے تو سبحان اللہ فرماؤ. ایک گل اما حلیمہ دی بس میں سنانی اس تو بعد تاکہ فضل دسا فضل ہوندہ کی ہے ہوندہ کی میں. اللہ نے قلم نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دی یا اللہ قانون کی. اللہ فرمایا قانون ہے کہ جڑا آدم دا امت نیکیاں کرے گا جنت چ جاوے گا تو جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا. قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا. فرمایا لکھ حضرت نوح علیہ السلام دی امت دا قانون. یا اللہ اس امت دا قانون کی ہے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون. یا اللہ انہاں دا قانون کی ہے. فرمایا انہاں دا قانون بھی پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ہن داؤد دی امت دا قانون لکھ. یا اللہ انہاں دا قانون کی. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے. لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ہن موسیٰ دی امت دا قانون لکھ. یا اللہ انہاں دا قانون کی. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ہن لکھ حضرت عیسیٰ دی امت دا قانون. یا اللہ قانون کی ہے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. اللہ فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ. قلم نے پوچھے نہیں کی لکھنا. قلم آپ ہی لکھن لگی. اللہ نے فرمانی قلم ٹھہر جا کی لکھن لگی ہے. کہنے لگی
1,93,999 कमो बेश अंबिया दी उम्मतां दी बारी पूछे या अल्लाह पुराना कानून लिखाई जाना है। कह लगी नबी आखिरी आ गया है या अल्लाह मैं पुराना कानून ही लिखन लगी हां। अल्लाह फरमाया निकल में ठहर जाओ इथे कानून बदलना है। अर्ज कर दिए या अल्लाह की लिखा? फरमाया लिख उम्मत गुनाहगार रब बख्शनहार। उम्मत गुनाहगार है तेरा बख्शनहार है। फरमा लिख उम्मत मुज़निबतुम व रब्बुन गफूर। लिख उम्मत गुनाहगार ते रब बख्शनहार है। अजे भी पूछना नबी दा मिलाद मनाउना किथे लिखे? क्या कहा हाशमिया वालो आ महफिल च जेड़ा बंदा आखिर ते आवे ओनु बैठन दी जगह किथे मिलदी है? आखिर ते ना ते तेरा मिलाद मनाउन नु जी नहीं करदा? आया तू सारी उम्मतां तो बाद ते जन्नत च तू सारे तो पहले जाना है। इत्थे ते जेड़ा महफिल च आखिर ते आवे ओनु जगह ही आखिर ते मिलदी है ते आया सी आखिर ते हां ते जन्नत च सारे तो पहले जाना है। फिर फजल नहीं मुस्तफा दा होए, फजल नहीं फिर मुस्तफा दा। ते अल्लाह ने फरमाया कुल बिफज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फलयफरहू। फरमाया जदों मैं फजल ते रहमत करां फिर जश्न मनाया करो। ते फजल है ही कमली वाला, रहमत है ही कमली वाला, नेमत है ही कमली वाला। जिदे ते भी फजल ते रहमत ते नेमत होई इसे मुस्तफा दे सदके ते होई। ते क्यों ना फिर मिलाद मनाइए? असी क्यों ना मिलाद मनाइए? मैं तेनों इंज पढ़िया करना जे कमली वालिया नाया दो दर्दां दे मारे की कर दे जे कमली वालिया नाया दो ए दर्दां दे मारे की कर दे। हथ रखदा कौन यतीम ते, हथ रखदा कौन यतीम ते, मिस्कीन बेचारे के कर दे जे कमली वाले। ये तो आया सोने ते गरीबां दे मान रह गए, गुनाहगारां दे मान रह गए। माहिया तू आयो ते वरना खौरे की बनदा, होरे किवें शक्लां विखड़ जांदियां, होरे साडे ते पत्थरां दियां बारिशां हो जांदियां, होरे अज़ाबे अलीम आ जांदे। पर रब्बे काबा दी कसम है मेरी विल्लत दे नौजवानों तुहाडियां ते मेरियां करतूतां वेख के अज़ाब ते खौरे टुरी पैंदे ने ते माही दा गुंबद खिजरा वेख के फिर वापस चले जांदे। ए फज़ल कमली वाले दा, ए फज़ल कमली वाले दा। वमा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंत फीहिम। गिरामी कदर आओ हुन आखिरी गल्ला करिए ते फिर इजाजत। ए मेरा मिलाद सुना हाय सदके जावा। कारी साहब जिवें हस के कहंदे ने बंदे दा मोड़न दिल करदा ही नहीं। सुभान अल्लाह। थके तो नहीं भाई? हाथ खड़े करो सारे जेड़े जेड़े थक गए हो। चलो मैं कुछ नहीं कहता, हुण हाथ चुके सुभान अल्लाह बोलो। थोड़ा और जोर लगा के बोले जो सुभान अल्लाह। इमाम इब्न हिशाम ने लिखा कि जदों कमली वाले मां दी गोदी च आए ना 12 रबीउल अव्वल ते उस वेले हुजूर दे दादा जी काबे दा तवाफ करदे सन। एक छोटी जी बच्ची नु बुला के ना सैयद आमिना ते फरमादियां दौड़ ते जा ते दादा जी नु बुला के ले आ। बच्ची दौड़ के काबे च गई ते कहदी बाबा जी जल्दी आयो, अल्लाह ने बड़ा सोहना पुत्र अता कीता है।
اچھا بابا ہوئے 90 سال دا پتر ہوندا سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تو وہ لاڈلہ پتر 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے تے او دے جامن تو بعد اللہ نو محمد دے وے او دادے نو کیویں دے چاہ چڑے ہون کے نبی پاک دے دادا جی جلدی جلدی گھر آئے تے آپ فرماتے نے میں گھر آ کے نا تو سید آمینہ دے متھے تے پیار کر کے فرماتے لیا آمینہ بیٹی میرا پتر میری گودی چ دے دے سید آمینہ کمری والا جدو دادے دی گوچ رکھیا نا تے چھم چھم انج اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج سید آمینہ دے آنسو گر دے متھے تے پیار کر کے حضرت عبدالمطلب فرماتے نے بیٹی آمینہ اللہ تو نے ایڈا سونا لال دیتا بیٹی رونی کیوں ہے کیوں رونی رو کے کہنے لگیاں پاپا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی ٹر گئے نے دلدار دلا دے پتنو چک مہارا اجڑی بستی تدری آوے کنڈ دیتی جدی آراؤں عرض کر دیا بابا میں رونیا میرا پتر جم دیا یتیم رونیا ابو ابو کنو یا کہے گا میں رونیا کی دے سینے دے سویا کرے گا کی دی اگلی پھڑ کے ٹریا کرے گا کون دیا مٹھیاں گلہ سنیا کرے گا میں رونیا کون نو کھڑونے لگے دے گا انو سیرہ کون کراوے گا نبی کریم دے دادا جی بھی رون لگے پہ کمرے دی نکر تھی آواز یا میں نہ رونا اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا سینے تے ساؤنو جی کرے گا اپنے کعبے دی حدیم جسولاؤ دیواں گا اے دا اگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی اگلی دے اشارے تے درختانو ٹور دیواں گا اے دا مٹیاں گلانو جی کرے گا پتھرانو کلمے پڑھا دیواں گا اے دا کھڑنو جی کرے گا چند کھڑونا بنا دیواں گا اے دا سیرنو جی کرے گا میں عرشہ سے بلا لوا یتیم ویکھے دی یتیمیاں نو میں سہارے کی میں دیندہ سارے جگ دے یتیم سے یتیم دے موے تے پلیا گرامی قدر حضرات پھر اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو او سہارے عطا فرمائے اما حلیمہ لے گئی پال کے دے گئی پھر او مکہ دی ملکہ جنہوں خدیجت القبرہ کہندے نے کہ سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پاسے اتو آواز ہے سونیا تم میرے بوئے بیٹھا رہے یہ کائنات دی ملکہ ٹر کے تیرے بوئے ناوے منو محمد عرب قونا کھے پھر آئے پھر انج اللہ نے علم یجد کا یتیمن فآوا دے آسرے پورے کیتے تھے اپنے وعدے پورے کیتے لو بھائی آخر تے میں تو انہوں 10 منٹے چا سرنگی والا واقعہ ہے تے بڑا لمبا پر میں تو انہوں 10 منٹے چا سنا دے ماں شاہ جی فرما رہے نے اپنے پیران دی کو گل سنائے ہو میرا تو گزارا ہی نہ ہوندہ میں سناوا ناتے بھائی میرے سائی تاجدار چوشتی فضیل حضور یوسف المشائخ تقریباً 40 سال میرے والد گرامی نے حضور یوسف المشائخ دے نال میرے حضور علامہ مفتی محمد لطیف حاسی رحمت اللہ علیہ میرے والد گرامی نے 40 سال بابا جی نے سفر کیتا بابا جی میں نے فرمان دے سن پتر تسی گڈیاں تے سفر کر دے اسی گڈیاں تے سفر کر دے سن میرے والد گرامی نے تقریباً 40 سال سفر کیتا الحمدللہ میں نے 25 سال اپنے بابا جی دے نال بیعت ہون تو بعد رفاقت اپنے سائیں لجپالا دے نال رہی میں آپ نے صبح و شام دن رات سفر مدینہ شریف دیگر ممالک پاکستان نال سفر کر کے بابا جی دے نال وقت گزاریا بہت قرب کریمہ نے مہربانی فرمائی یقین کریا جائے وہ جڑے بزرگ تے اسلاف لوگاں دے بارے اسی آج تو 1000 سال پہلے پڑھ دے سانا کہ او بزرگاں دی شخصیات داتا صاحب رحمت اللہ علیہ حضرت امام کشیری نو اسی جدو پڑھنے رسالت الکشیریہ تو دے وچ جڑے بزرگاں دے اسی ذکر اذکار پڑھنے تو انہاں دی زندگی دا معائنہ کرنے او زندگی میں بابا جی حضور دی دیکھی تے میں اکثر اپنے قریبی دوستاں نو کہنا ہوں کہ بابا جی ہیں کوئی آج تو 1000 سال پیچھے دے پر پیدا اس دور چوئے
ورنہ وہ اسلاف وہ بزرگاں چو سن جڑے اج تو 1000 سال 1200 سال پہلے بزرگاں دی زندگی سے پڑھتے سن آپ دی زندگی بالکل ہو سی نہ کدے شریعت مصطفیٰ دے خلاف کام کیتا تے نہ کدے ویکھیا نہ کیتا نہ کرن دیتا تے نہ کدے ویکھیا لباس تو لے کے تے معاشرت تک ایک چیز میں دیکھا کہ بابا جی حضور لجپال کریم میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنت کے مطابق فرماتے ہیں قرب تو ہو کے دیکھیا میں مدینہ طیبہ آپ دے لال وقت گزاریا رسول کریم علیہ السلام دی بارگاہ دی حاضریاں 3 دن گزر کے میں مدینہ شریف سا تے میں نبی پاک دی بارگاہ سلام عرض کرنے گیا میں نے ایک دن صاحب زیادہ صاحب فرما دے آسی صاحب تسی سلام کرن گئے ہو نبی پاک دی بارگاہ میں کہ جی میں عرض کی تر نہیں میں نہیں کیا فرما لگے کیوں میں کہ میں نے ڈر لگا انہیں گناہ کر کے آیا نبی پاک دی بارگاہ جو کھڑا منہ لگے جاؤں تو میرا دل کرتا جدو بابا جی حضور جاؤں گے نا تو میں بابا جی دی کھنڈ دے اولے ہو کے جاؤں تو میں نے ہاس کے فرمان لگیا جب 5 دن ہو گئے بابا جی نے بھی مدینہ شریف آیا تے سلام کرنا جے بابا جی بھی نہیں گئے تے شام نو اسے شام نو بابا جی حضور نے منو تے صاحبزادہ صاحب نو فرمایا کہ آج تسا رات 12 بجے آ جانا تے اسی نبی پاک دی بارگاہ سلام پیش کر جانا یقین کریا جائے کہ بڑی سخت پابندی سی مگر بابا جی نے جدو سانو پکاریا تو فرمایا چلو جلدی آؤ ہوٹل چ بیٹھے فرمایا چلو گئے الحمدللہ رستے کھل گئے تے میں تے بابا جی تے صاحب اسی نبی پاک دی بارگاہ چ سلام عرض کیتا بے شمار سارے ایسے واقعات میں زندگی چ سنا سکن میرے کو لسٹ بنی پڑی ہے میری تقریباً کوئی میں 7 یا 8 وچ پڑھدا سا 6ویں یا 7ویں سیالکوٹ قلعے دے اوتے ہوٹل ہوندا سی گرینڈ ہیل میرج ہال اتنے بابا جی حضور تشریف لے آئے میں بالکل چھوٹا سا تو میرے والد گرامی نے میں پیش کیتا تے عرض کر دینے حضور میرے 3 بیٹے نے تے یہ میرا درمیان والا بیٹا ہے میرا دل کرتا میں نے اپنا جانشین بناوا تھی یہ واسطے دعا فرماؤ بابا جی حضور میرے سر تے ہاتھ رکھیا تے اس ویلے میرے والد گرامی نے فرمان لگے علی تذکتی فاسی صاحب تواڈے پتر نو دنیا ویکھے گی فرما دینے دنیا ویکھے گی اور بندے اجے بھی موجود نے زندہ نے جنہ نے یہ بھی شاید موسن ہوتے ایک پہلوان بھی ہوتے بیٹھا سی کہ بابا جی حضور نے میرے کو میں ایک شیر پاڑے سا حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ پورا پیڑ دے اندر میں شیر پاڑے سا تے میں پاڑے سا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے جھکا دے عاشق دسر نہ کعبہ تے نہ کربلا وے خدا میں پڑھ رہے تھے بابا جی سٹیج سے تشریف لے آ رہے تھے میں جدو رکھیا تھے آبا جی فرما دے رہے اے بابا بولے شاہ کی آکھیا پھر بولے میں پھر پڑھیا تھے بابا جی تے عجیب کیفیت بن گئی فرما دے رہے پھر پڑھ کو 15-20 منٹ میرے کو پڑھا دے رہے اور مجمع دی ایک کیفیت ہوگی کوئی ادھر بے ہوش ہو رہا کوئی ادھر بے ہوش ہو کے ڈگ رہے تے آپ نے 15-20 منٹ بعد مائک پکڑ کے فرمایا جڑے موجود نے سن لو تے جڑے نہیں آئے انہوں نے دس دیا جائے کہ پیر کبیر علی شاہ چورے شریف والے نے فرمایا سی کہ آ میرے پتر نو دنیا ویکھے گی پھر انہاں وکھا کے دسیا کہ انج ویکھے گی میرے بابا جی حضور سیف اللسان والی سن جو زبان مبارک جو نکل گیا لوہتے لکیر جو فرما دیندے سن اور میں تے صاحبزادہ صاحب اکثر کر لیا بیٹھ کے گل کریے تے بابا جی صاحبزادہ صاحب فرماندے نے کیسی صاحب تسی تے مرید ہو اسی تے پتر ہو بابا جی عام زندگی دے اندر بھی کدے گھر بیٹھے کیوں گل فرما دیندے سن تے اسی انہوں مذاق نہیں سن سمجھتے پتر ہوندے باوجود اسی انہوں مذاق نہیں سن سمجھتے کہ بابا جی دے لبا چوں نکل گئے پکی پوری ہوگی تسی آکھو کہ اسی صاحب انج ہو کے انج سکدے تو اہل علم حضرات تشریف فرما دے اللہ قرآن چ فرما دے لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماندا تسی تے ہاتھ چوک کے منگو تے میری مرضی دیواں نہ دیواں پر ولی دل چ ارادہ کر لوے میں قبول کر لے
بابا جی حضور دی کرامات میں الحمدللہ میں ڈھیرا میں لکھ کے الحمدللہ رکھیا. بابا جی سرکار دی میرے پنڈ دا ایک بندہ اقبال نامی کپڑا ویچدا حضرت, وہ مینوں کدھر کہنے لگا, اسی انہوں چاچا جی کہنے, مینوں کہنے لگا اسی صاحب تواڈے ابو جی نے مینوں بابا جی دا بیعت کروایا سی تے میں تواڈا پیر بھائی ہاں. میں کہا جی. کہنے لگا بڑے عرصے دی گل تے بابا جی حضور ایک دن ساڈے گھر آئے تے میں آپ نوں کاغذ دا کوئی ٹکڑا تے پینسل دیتی. میں کہا حضور اللہ نے مینوں پتر دیتا تے پتر دا نام لکھ دیو, کی نام رکھنا ہے؟ آپ نے 2 نام لکھ دیتے. فرمایا جیڑا پسند آندا لکھ لو, رکھ لو. وہ کہندا میں عرض کیتی حضور پتر ایک ہویا تے نام بھی ایک ہی دسو اپنی مرضی دا. آپ نے فرمایا تو دوویں رکھ لے, اگلی باری بھی پتر ہونا دوسرا اودا رکھ لو. او دے 2 ہی پتر. شاہ کوٹ فیصلہ باد جائیے نا تے اوتھے ایک پنڈ ہوندا کٹیاں والی, اوتھے سٹاف دے اوتے بابا جی اوتھے مینوں میرے خلیفہ بھائی نے مینوں دس دینے, کہندے نے آسی صاحب میں بابا جی حضور آئے تھے گڈی چ بیٹھ رہے تھے, ایک قدم مبارک گڈی دے اندر تے ایک نیچے تے میں عرض کیتی حضور ایک عرض کرنی. فرمایا جی. میں عرض کیتی حضور میری بیٹی دا گھر ہے سامنے تے اللہ نے انہوں اولاد نہیں دیتی تے دعا فرماؤ. آپ نے جڑا قدم مبارک گڈی دے اندر رکھیا سی او بھی نیچے اتار لیا تے مکان والے ویکھ کے فرماتے نے ہن اودوں ہی آواں گے جدوں پتر آوے گا. لو جی اگلے سال پتر ہویا تے قدرتی بابا جی جدوں تشریف لے آئے نا تے او مکان دے نا اس ویلے دیوار دے اوتے نا نیم پلیٹ پہ لکھ کے لگاندے سن تے او دے تے انہاں اپنے بچے دا نام لکھیا تے او نیم پلیٹ مصری اس ویلے لگا رہے سی تے آپ فرماندے ٹھہر جا یار ایک نام سونا تے نہیں نہ لگدا, ایتھے ایک ہور لکھ تے نیم پلیٹ دے اوتے دوسرا نام لکھوایا تے فرمایا اگلی واری پتر ہونا تے او دا آ نام رکھیا جی. او دے بھی 2 ہی نے, او دے بھی 2 ہی نے. میں چشمدید گواہ ماں تو میں نے چھیڑتے دیتا ہے, میں چھڑ بھی گیا. بابا جی انگلینڈ سن تے میں لالا موسیٰ تقریر کر رہا, میں تے سب زیادہ سر قبلہ حضور. ایک بڑا 6 فٹا نوجوان تے انہوں بندے 5-10 بندے اٹھا کے لے آئے تھے, سب زیادہ سامنے لٹا کے انہوں نے کہا جی دورہ پہ گیا کوئی پتہ نہیں کی ہوئے تھے. حضور انہوں دم فرماؤ, آپ نے دم کی تو ٹھیک ہو گیا. آپ نے فرمایا ان لاہور لے کے آئے بابا جی کو. 2-4-5 مہینے کے بعد میں دوبارہ اسے پنڈ گیا. اس پنڈ دا نام بھی جوڑا کرنانا ہے, لالا موسیٰ جڑا ایک یہ جوڑا ہے وزیر آباد ایک وہ جوڑا, اتھے بابا جی حضور جاندے ساری زندگی. اتھے ساڑھے خلیفہ صاحب نے لالا جی محمد رفیق صاحب میں کہنے لگا سی صاحب او منڈا یاد ہے, وہ جڑا دم کرانا ہے سی. میں کہا جی یاد ہے. کہندے تھوڑے دن گزرے تو پھر دورہ پہ گیا رات 12-1 بجے تے بارش بڑی تیز. او دے گھر دے چک کے میرے کو لے آئے تے مینوں کہنے لگا لالا جی بچے نوں لاہور جانا ہے, ساڈا منڈا مر جائے گا. میں کہا پر بابا جی تے انگلینڈ گئے. انہاں کہا جی جو کرو مرضی کرو مگر جو کرنا کرو منڈا ساڈا بچ جائے. لالا جی کہندے نے کہ میں لاہور فون کیتا, سب کو بابا جی دا نمبر حضور تا انگلینڈ دا لیا. انگلینڈ فون کیتا رات, بابا جی نے انگلینڈ فون سنے تے فرماندے لالا جی رات اس ویلے خیر ہے. میں عرض کیتی حضور کو بوئے آوے تو انہوں خالی تے نہیں موڑی دا. حضور فرماتے نہیں سخیاں دے بوئے خالی کیوں جاوے, کیوں جانا چاہیے. عرض کیتی حضور بچہ لے کے آئے نے, دورہ پہ آئے تے بے ہوش ہے, گھر والے پریشان نے تے حضور کچھ کرو. تے آپ فرماتے نے ہنس کے تے موبائل چ فرماتے نے ہن تسی بڈھے بارے میرا امتحان لین لگے ہو. لالا جی کہندے نہیں حضور کو کرم فرماؤ. تے آپ فرماتے نے لالا جی کچھ آندا جے تے لالا جی کو کہندے نے حضور مینوں کچھ نہیں آندا. مینوں کی ہونا حضور مینوں. آپ نے فرمایا کچھ آندا ہی حضور مینوں کچھ نہیں آندا. فرمایا کچھ آندا ہی جو آندا ہی انہوں پڑھ کے پھوک مار دے میں جانا تے منڈا جانا. لالا جی فرماندے مینوں آندا کچھ نہیں, مینوں جو کہو بسم اللہ بسم اللہ آندی میں پڑھ کے پھوک ماری منڈا اٹھ کے بیٹھ گیا. وہ فرماندے نے او دن گیا تے اج دا آیا رب کعبہ دی قسم انہوں دورہ پہ ہی نہیں. تو وہ ساری بس بھر کے پورا خاندان جا کے بیعت ہو کے آیا. میں کیڑا کیڑا سناواں, میرے گاؤں دا ایک بچہ دلاور بابا جی میرے گھر تشریف لے تے باہر نکل رہے تو دی ماں رودی آ گئی. او آفا جی میرے منڈے نوں کی ہو گیا, میرے منڈے نوں کی ہو گیا. انہوں تے 10 بندے پکڑ دے چھت نال جا کے لگدا ہے. بابا جی نے فرمایا انہوں لاہور لے ٹھیک ہو جان, دم کر کے پانی دیتا. پھر میں لاہور لے کے لاہور گئے نا تے مینوں او بچے نے خود دسیا. کہندا میں سامنے جا کے بیٹھا تے ماں میری رو کے کہنے لگی حضور انہوں دورے تے دی شادی دا بھی ویلا آ گیا تے حضور دی شادی تھوڑے دن بعد انہوں دورے بڑے پیندے نے. تے بابا جی نے نہ کوئی دم نہ کوئی توید, بس انہاں فرمایا چل جا دورہ نہیں پے گا. آؤ میں تانوں بخاواں دے بچے نے اس دن تو بعد دورہ نہیں پیا. اوہ لالا جی رفیق صاحب لالے موسے دے ایک دن مینوں کہندے نے آسی صاحب تواڈے اج کھبے پاسے ایک بابا بیٹھا سی 90 سال دی عمر ہے. لالا جی رفیق صاحب دی کو 80 سال عمر ہے تے او بابے دی کو 90 سال. کہندا آسی صاحب اے بابا جدوں بچہ سی نا چھوٹا جا تے حضرت بابا جی پیر فضل شاہ بادشاہ میرے سائیں لاجپالاں دے ابو جی دا رحمتہ اللہ علیہ تشریف لے آئے تے او اس بابے دا ابو کہنے لگا حضور میرے پتر نوں مرگی دے دورے پیندے نے تے دم کر دیو حضور.
وہ ویڑے چ 3 مجھاں بدیاں تے بابا جی حضور فرماندے نے ایک مجھ چورا شریف لنگر چ بھیج دے تے منڈے نوں دورہ نہیں پے گا. انہیں آکھا سرکار جیڑی پسندے ہو لے جو. آپ نے فرمایا نہ جیڑی تینوں پسندے نو چورا شریف لنگر چ نبی پاک دے ملا شریف نہیں بھیج دے تے منڈے نوں دورہ نہیں پے گا. انہیں ایک مجھ بھیج دیتی کہندے نو 90 سال دا ہو گیا دورہ نہیں پیا. یعنی میں کیڑی سناواں جڑیاں ہم اپنی اکھاں نال ویکھ چکے بے شمار سارے کرامات بابا جی حضور دے لب مبارک چ بس نکل گیا جو گل جڑی منہوں نکلے او تیر ہے. الحمدللہ میں نہیں شاہد تسی بھی ماشاءاللہ بابا جی تے تساں تے ماشاءاللہ پھر زندگیاں گزاریاں نال بے شمار ماشاءاللہ تو بے شمار ایسے لوگ ہیں اج بھی موجود ہیں جنہوں نے بابا جی میں نے ایک دن فرمان لگے کہ یار میں نے کدی نہیں سی فرمایا کہ آپ نے فلانے پروگرام تے جانا نہیں کدی حکمن نہیں فرمایا. فون کرنا تے کدے فرمانا بیٹا فلانے دن کتھے ہو میں کہنا حضور فلانی جگہ. فرمانا پتر جتھے وعدہ کیتا اوتھے جاؤ بندے آئے سن تہاڈا ٹائم لین واسطے تے میں اس واسطے پوچھیا. ایک دن میں نے حکم فرمایا جتھے بھی جانا ہے نا وہ ٹائم کٹ دیو او فلانے بندے کول جانا. میں کہا جی مقدر میرے کہ تسا حکمن فرمایا میں وہ ٹائم کٹ کے جتھے بابا جی فرمایا اوتھے چلا گیا. اس بندے دا پروگرام کر کے میں گیا تو میں نے کہنے لگا سی صاحب میں تہاڈے نال کلیاں بیٹھ کے ایک گل کرنی. میں کہا جی وہ کہندا میں کمرے چ اوپر آ جاؤ. میں کمرے چ لیا انہیں کنڈی لگا لی ادھر تے میں نے کمرے چ باہر بڑی عوام رش پہ گیا. انہیں کمرے چ کنڈی مار کے چیخا مار کے رون لگ پیا. میں کہا ہویا کی کو غلطی سنا. کہندا میں چورے شریف والے بابیاں نوں جاندا نہیں سا. میں 2 بابیاں دا بچپن چ نام سنیا. ایک بابا جی فقیر محمد چراہی رحمتہ اللہ علیہ ایک حضرت پیر جماعت علی شاہ. نہ مینوں پتہ پیر جماعت علی شاہ کتھے رہندے نے تے نہ مینوں پتہ بابا فقیر محمد چراہی کتھے نے. اونج نام بچپن تو سنیا سی تے میں ہر سال قربانی جدوں کردا سا تے ایک قربانی حضرت بابا جی فقیر محمد دے نام دی کردا سا تے ایک بابا جی پیر جماعت علی شاہ دے نام دی کردا سا کیونکہ مینوں ندوؤں نال ویسے نام سن کے پیار سی. تو کہندا میرے گھر اولاد نہیں سی تے مینوں ایک دن کسی بندے آکھیا تو جو بے اولاد ہے تے چورے شریف والے نے نام دیاں قربانیاں کرنا ہے تے آؤ چورے والے پیر اے ٹھوکر نیاز بیگ تے تیرے کول رہندے نے تے اوتھے جا. وہ کہندا میں چلا گیا تے میں جا کے دروازہ کھڑکایا تے خادمہ نے مینوں اندر بلایا تے میں جا کے تے اونچی اونچی رون لگ پیا. بابا جی حضور اندروں آواز سن کے رون دی نکلے تے اوتھے گراج چ فرماندے نے او بیلیا کیوں رونا ہے. تے کہندا میں رو کے عرض کیتی او بابے او میرا بیڑا اجڑ جانا میرے بعد. میرے گھر اولاد ہی کوئی نہیں پتر کوئی نہیں تے جائیداد نہیں تے میرے بیڑے نوں تالے لگ جانے نے میرے بعد تے میرے تے گھر اولاد ہی کوئی نہیں. تے بابا جی اوتھے گراج چ کھلو کے فرماندے نے اوتھے کھلو اگے ناویں تے اوتھے کھلو کے فرماندے نے جا تیرا تے پیر کبیر علی شاہ دا وعدہ رہیا میں پیر کبیر علی شاہ دنیا تو نہیں جانا جب تک تیرے پتر دے عقیقے دا گوشت نہ کھا کے جاواں. وہ کہندا سرکار اج آسی صاحب میں اج اپنی بیوی نوں چیک کرا کے آیا 7واں مہینہ تے انہاں دسیا پتر ہونا تے بابا جی نے اس واسطے تانوں میرے کول بھیجیا کہ جاؤ تے پروگرام کر کے. ہاں اے میں اپنی اکھاں دے چشمدید گواہ ہاں جڑے واقعات میں بے شمار اپنی زندگی چ بابا جی حضور دی لبا مبارکہ چوں نکلے ہوئے دیکھے. ہاں اے تے میں گفتگو کرا تو پھر مزید وقت درکار ہے. ہن سرنگی دار نہ کر لئے خدا اللہ اکبر سبحان اللہ. داتا پیا دے قدمہ چ جدو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آئے باقی اے تو پیچھے کی ہویا پھر کدے سناواں گا بس اے تو گل شروع کریے. داتا پیا دے قدمہ چ 21 یا 40 دن اعتکاف کیتا حضرت خواجہ اجمیری تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا. کی بنایا ہن بولو بھی سارے بھائی کی بنایا. کتب کنوں کہندے نے ولیاں چ کتب اصل چ کتب کہندے نے چکی او جڑی مائی چلاندی سن نا چکی دے 2 پتھر دے پار تے اوتر ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نوں کتب کہندے. اگر کتب کو کھیڑ لئیے تو چکی چلدی نہیں چل سکدی نہیں. ولیاں چ کتب اس ولی نوں کہا جاندا جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندا ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء کو ایک مرید آیا تو انہیں آکھا ہے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلدا. فرمایا دلی دا کتب بھی بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچدا ہے. او اصل چ دلی دا کتب ہے. او بندہ جا کے کہندا بابا جی خربوزہ چیک تے کراؤ. انہاں ایک چیک کرایا کھا کے سٹ دیتا کہنے لگا پھکا ہور چیک کراؤ. انہاں دوسرا کرایا پھر سٹ دیتا کہنے لگا پھکا ہور چیک کراؤ. تیسرا دیتا او بھی سٹ دیتا کہنے لگا ابھی پھکا ہور چیک کراؤ. ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بولے ہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہندا بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن دے بعد وہی مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی بارگاہ چ شیخ المشائخ نو کہن لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا تے جڑا نواں کتب آیا وہ بڑا ڈاڈا ہے. حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے.
وہ مرید جا کے کہندا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, کہنے لگا ہور چیک کراؤ. تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندے تے بحث کیتی جائے تے علماء نے بزرگاں نے دین نے کتب دے متعلق کی فرمایا میں وہ الحمدللہ وقت درکار ہے. بس داتا پیا نے فرمایا جامع دین اساں نو ہندوستان دا کتب بنایا. بابے نے جا کے جمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی, انہیں ایک جادوگر بھیجیا کہ ولی آیا ذرا مقابلہ تے کر. جادوگر نے اس طرح کر کے نا منتر پڑھ کے تے اس طرح مٹھی بند کی تھی فضا. کہنے لگا بابا جی ولی ہے تے دس میری مٹھی ہے چکی ہے. بابا جی نے اینج اکھ بند کی تھی. ایک گل دسن لگا کسی نو دسیا جناب. اللہ والے فرماتے ہیں کہ آ جڑا دل ہے نا, اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی دا. اے یاد رکھے اس واسطے اللہ والے انج کر دین. اے انج جدو جائیے نا کدی اس طرح کر کے ویکھ دینے, کیونکہ ادھر ویکھ دینے ادھر ویکھی دا. اے ادھر کھڑکی کھولی ہے رب نے. تو او اللہ والے نا انج اکھ بند کیتی تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اکھ کھول کے فرماندے نے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرمایا ویکھ لا تو کافر ہے نا, تیرے مقدراں چ ریت ہے. بابا جی نے مٹھی بند کر کے فرمایا ہن تو جادوگر ہے تے دس میری مٹھی چکی. انہیں منتر پڑھ کے بڑی پرواز کی تھی. کہنے لگا بابا پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئے. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چوں لے کے آئے, اوتھے تو جا ہی نہیں سکدا. ان خواجہ صاحب ہندوؤں نے بلاندے نے کہ آؤ میری گل سنو, میں تبلیغ کرا کلمہ پڑھاواں. پر کافر ہندو بابے دے قریب نہیں آندے کدھر بابا کلمہ نہ پڑھا لگے. آپ نو خیال آیا کہ روز مندر وچ جاندے نے, دیکھا مندر وچ کردے کی نہیں. فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ کے دیکھیا تے اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے. آپ نو خیال آیا کہ انہاں نو ساز نال بڑا پیار ہے. یہ اپنی عبادت بھی ساز نہ کر دینے تو ہوئے نا تو میں بھی ساز بجاواں. یہ ساز سننا ہوں کہ میں اپنا پیغام سنا دے گا. رات رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لی میں نہیں پتا کی ہوندی ہے کیویں دی ہوندی ہے. مگر میں جدو لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا تو میں ویکھیا سرنگی کینوں کہندے نے. تو بڑے صغیر دی جڑی لغت دی پہلی کتاب فرہنگ آصفیہ وچ میں پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا کہ اللہ نے انسان دا سار گول بنایا تے انگ دا مطلب وجود. سنسکرت زبان دے اندر انگ وجود جسم نو کہندے نے. اللہ نے انسان دا جسم لمبا تے سار گول بنایا ہے. اس سار دے اندر اللہ نے دو ہونٹ تار دی طرح لمبے بنائے نے. جدو تار چھڑ دے نے پھر سر نکل دے. انہیں سوچا میں بھی ایویں دا ساز بنانا. انہیں سر دی طرح گول تے انگ دی طرح لمبا جا لکڑی دا ساز بنایا, وچ لوہے دیاں تاراں پروئیاں. انہوں گھوڑے دے بالاں نال جدو چھیڑ دے سن سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بڑے. بعد لوگ کہندے نے کہ جو 100 طرح دے سر نکل دے اس واسطے انہوں سو رنگی کہندے نے. تو سر انگی سار انگی سو رنگی سرنگی جو بھی نام ہے جو بابے بنا لئی. وہ جڑا رستہ مندر وال جاندا سی نا اس رات بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں باندھے بابا جی سرنگی بجا رہے. جڑا ہندو صبح صبح مندر جاوے نا او بابے دی سرنگی سنے تے اوتھے ہی بہ جاوے. جڑا گزرے بہ جاوے جڑا گزرے بہ جاوے جڑا گزرے بہ جاوے. بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. کل آیا جے. ہندو چلے گئے. رات گزری جویں گزری. اگلے دن بابا جی فجر دی نماز پڑھی تے سرنگی لگے پھر بیٹھ کے جیڑا ہندو گزرے ہن کیویں گزرے. تیڑی سر تے تان نہ بابا سرنگی بجائے. جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے.
تے بابا جی اکھیاں بند کر کے شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا. اگلے دن بابا جی اجے فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بار آ کے بیٹھے. ہن تے ہندو صبح ہوندے نے تے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے. کوئی ہندو مندر والے جاوے ہی نہ. ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا. مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی. وہ بھی ویلا آ گیا کہ ہون تے ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن دوپہر ہو گئی تے ہندو بیٹھے تھے. جو بابا سرنگی لا کے باہر نہ آوے کہ ہندو دروازہ کھٹکا کے کہنے لگا بابا جی تے آج سرنگی نہیں سنانی. فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیوں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا او کرنا پاوے گا. ہندو تڑپ کے بھائی یک دبا بولے بابا جو آکھیں گا کرانگے سرنگی سناؤ. خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے. فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرانگے. قریبی انا ساگر دریا سی. بابا جی ہندوانو دریا تے لے گئے تے کنارے تے بیٹھ کے فرمایا جی میں کراں او میں کریا جے. بابا جو آکھیں گا کرانگے سرنگی سنا. بس پھر بابا جی وضو کر رہے تے ہندو بھی وضو کر رہے. وضو کر کے ہندو کہہ لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دی کتاراں تے صفا بنوا لیاں. صفا چ کھلو کے کہہ لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. جویں میں کراں میں کریو. بابا جی جو آکھو گے کران گے سرنگی تے سناؤ نا. بس پھر بابے نے مصلی بچھا لیا. مصلی تے کھلو کے بابے دی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ. ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بان لے. قرات کر کے بابا جی رکوع جی ہندو بھی رکوع جی. بابا جی سجدے جی ہندو بھی سجدے جی آ گئے. سجدے جی بابے دی چیخاں نکل گئی. عرض کی تھی نیلی چھت بابے آؤ ایتھے تک لے آؤ نا میرا کم سی اگا تو جانے تے جدب نہ بابے سجدے چ رو کے دعا کی تھی. ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. اور پچھلی سب جے کو ہندو اٹھ کے کھلو گئے تے کہہ لگا بابا اے سجدے چ تے بڑا لطف ہوندا ہے. کدے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد آ جاوے. بابا جی نے ویکھیا انہاں دے تے دل دی دنیا بدل گئی. انہاں نوں تے سجدے چ لطف آون لگ پئے. اٹھ کے پھر بابا جی نے سلام پھیریا. بابا جی سرنگی لے کے بیٹھ گئے. ہندو اٹھ کے کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے. کدی بول بول جڑے بولن تے تان بجا رہے ہیں. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ ہو لا الہ محمد رسول اللہ. سارے ہندوان کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی وجا کے قریب کر لیں. کلمہ پڑھا کے مومن بنا لیں. پھر قرآن پڑھا کے ولی بنا دیں. بابے نے سرنگی وجا کے قریب کیتے. ساڑھے بابے نہ سرنگیاں وجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ سلسلے چ جاری کیتیاں. وہ حکمت عملی نہ بابے نے سرنگی وجا کے قریب کیتے. پھر کلمہ پڑھا کے انہوں نے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا. جب جا کے داتا صاحب دیکھ لو رات دے 2 بجے بھی وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جو ندیاں قبریں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.